ان حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ نو کہندا ابراہیم اگر تو مینو خدا مننا ہے تین چھڑ دیاں گا وگرنا نہیں. آپ نے فرمایا رب ایک ہی ہے، اس تو علاوہ کوئی خدا نہیں، پالن والا تیرا بھی ہوئے تے میرا بھی ہوئے. کہندا پھر تانوں اگ دے وچ سٹ دیاں گا، چیخے دے وچ سٹ دیاں گا. آپ نے فرمایا سٹ دے. جسم دی بوٹی بوٹی تا ہو سکتی ہے، پر ابراہیم دے خون دے وچ بھی آواز آوے گی رب کی ہے جنہ کوئی شریک نہیں. حتیٰ کہ اس نا مشرکاں نے کافراں نے منصوبہ بنا کے آپ نو اگ دے وچ سٹ دیتا پالکی دے اندر. تو جدو سٹھیا نا حضرت ابراہیم علیہ السلام دے کول جبرائیل علیہ السلام آئے، وارو وارے فرشتے آئے. ابراہیم تو سانو حکم کر، اسی اپنے پراں دے نال اگ ساری انہاں کافراں دے اوتے سٹ دیاں گے، یہ اپنے پراں دے نال پہاڑ انہاں دے اوتے گرا دیاں گے، تہاڈا بال بھی بانکا نہیں کر سکن گے. تو حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے جاؤ مینوں تہاڈی مدد دی لوڑ کوئی نہیں. ہن فرشتے کہندے نے حضرت ابراہیم علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام عرض کرتے ہیں حضور مہربانی فرماؤ پھر اپنے رب نو تو آکھو کہ تہاڈا رب تانوں بچا لے. آپ فرماندے نے کیا میرا رب میرے احوال تو کیا واقف نہیں؟ فرشتے عرض کرتے ہیں حضور واقف ہے. تو آپ فرماندے نے جے میرا رب مینوں سارے وچ راضی ہے تے ابراہیم بھی اسے وچ راضی ہے. ہائے ہائے ہائے. تا رب نے فرمایا واتخذ اللہ ابراہیم خلیلا، انج قربانیاں دتیاں تے رب نے اپنا یار بنایا وے. ہن صدقے جاواں میرے ملت نوجواناں، ادھروں حضرت ابراہیم علیہ السلام نو چیخے دے اندر سٹیا گیا وے. رب دے بھروسے تے آپ جا رہے نے. ادھروں رب العالمین نے آپ نو فرمایا قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم. اللہ فرماتا نہیں اگے ٹھنڈی ہو جا، سلامتی والی ہو جا. محدثین اکرام فرماندے نے وسلاما، جب رب نانا فرماندا تے اگ نے اتنی ٹھنڈی ہو جانا سی ابراہیم کو تکلیف پہنچنے سی. تو اللہ رب العالمین نے فرمایا سلامتی والے بھی ہو جا تاکہ ساڈے یار میں ماسا تکلیف بھی نہ ہوئے. معلوم ہوا جدو بندہ نیت دل خالص لے کے دل صاف ہو کے رب دے راستے دے ٹر پوے، رب دے دین اسلام دی خدمت واسطے ٹر پوے، پھر لکھ تاغوتی طاقت آ جان بندے دے ککھ نہیں بگاڑ سکدے. تو دوستان گرامی، ہر نبی دی کوئی نہ کوئی معراج ہوندی ہے. حضرت ابراہیم علیہ السلام دی معراج سی جدو آپ اگ دے وچ گئے سن. اللہ اکبر کبیر. اور راز و نیاز دیاں کی گلاں ہو رہی سن رب جانے تے رب دا یار جانے. بولو سبحان اللہ. کیونکہ عشق دی گل اولی جیڑا جیڑا عشق دی گل اولی جیڑا یارا عقل تو دور ہے ہٹاوے. قاضی چھوڑے قضائی جاور جدو عشق تماچا لاوے. لوگ یادے یارا متی دے ول پر عاشق مت نہ بھاوے. مڑن محالے نہ
مینو صاحب آپ بلاوے دعا ہے اللہ رب العالمین دی برکات دے اندر کہ اللہ رب العالمین تینو مینو رب دے یار ابراہیم دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرماوے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.